ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في القرآن المجيد إلا أصحاب اليمين في جنات يتساءلون عن المجرمين ما سلككم في سقر قالوا لم نكن من المصلين صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. معزز و محترم سامعین گرامی قدر، اللہ رب العزت نے اہل جنت اور اہل جہنم دا ایک مکالمہ اس پاک کلام دے وچ ارشاد فرمایا ہے، الا اصحاب الیمین، جو دائیں طرف والے ہون گے وہ بڑے بلند مقام تے جلوہ گار ہون گے، یعنی سجی سائیڈ والے جڑے اہل جنت ہون گے اور جنت دے وچ بڑے بلند مقام تے جلوہ گار ہون گے، وہ دائیں طرف والے سوال کرن گے فی جنات یتساءلون، جو جنت میں جلوہ گر ہون گے اور بڑی بلند اور اعلیٰ مقام تے اللہ انہوں نے فیض فرمائے گا. سوال کرن گے کنہ کولو عن المجرمین، مجرمہ کولو، گناہگاراں کولو، جہنمیاں کولو، دوزخیاں کولو سوال کرن گے. بیٹھے ہون گے وہ جنت دے اعلیٰ مقام تے، جنت دے وچ بلند مقام تے، اور انہاں دی سماعت دا عالم ہوئے گا. انہاں دی سماعت اینی تیز ہوئے گی کہ وہ کئی ہزاروں میل دور دوزخ تو جنت وچ بیٹھ کے انہاں دی واہ ویلا، جہنمیاں دی چیخو پکار اور جہنمیاں دی جو عذاب انہاں نو ہو رہا ہوئے گا انہاں نو سن بھی رہے ہون گے اور مشاہدہ بھی کر رہے ہون گے، اور انہاں دے سوالاں دے جواب انہاں کو لے بھی رہے ہون گے اور دے بھی رہے ہون گے. یہ تے دنیا تے اللہ پاک نے بیان کیتا ہے آدھے نیک اور مقرب بندیاں دے بارے کہ حضرت سلیمان علیہ السلام دا واقعہ نہیں پڑھا کہ آپ اپنے لشکر نو لے کے جا رہے ہیں، ایک چونٹی نے 3 میل دور اپنی دوسری ہمجولیاں چونٹیاں نو کیا، کیڑیاں نو کیا بھی جلدی کرو اپنی بلاں دے وچ داخل ہو جاؤ. حضرت سلیمان علیہ السلام دا لشکر پہ آندا ہے کدرے بے خبری دے وچ او تانوں کچل نہ دے. یعنی جو اللہ دے مقبول بندے ہیں انہاں دی سماعت دا دنیا تے بھی عالم ہے بھی وہ کتھے بیٹھے ہوندے ہیں تے کتھے ہزاروں میل دور دے یا خبراں دیندے ہیں سندے ہیں. تو اہل جنت دا بھی یہ مقام ہوئے گا، یہ شان ہوئے گی کہ وہ بڑی دور تو بیٹھ کے اہل جہنم دا مشاہدہ کر رہے ہون گے اور پھر انہاں کو سوال کرن گے عن المجرمین، مجرماں کو کی سوال کرن گے ما سلککم فی سقر، کس گناہ دے سبب تسی جہنم میں آ گئے، تسی کیوں جہنمی بن گئے. ما سلککم فی سقر، تمہیں کیا کس بات نے دوزخ میں ڈال دیا. اگو وہ جواب دے من گے قالو لم نکو من المصلین، او کون گے اسی نماز نہیں سی پڑھ دے. کی نہیں سی کر دے؟ اسی نماز نہیں سی پڑھ دے. پہلا جرم اہل جہنم دا اے ہوئے گا کہ او کون گے اسی نماز نہیں سی پڑھ دے، سان نماز دی فرصت نہیں سی، نماز پڑھن دا سانو ٹائم نہیں سی ملدا، نماز پڑھن تے ساڈا دل نہیں سی کردا، اسی نماز نہیں سی پڑھ دے. نماز نہ پڑھنا انسان نو جہنم اور دوزخ وچ لے کے چلا جائے گا. بے نمازی نو اللہ تبارک و تعالی دھکے مار کے جہنم دے وچ پھینک دے گا. اور دوسرا جرم او خود اقرار کرن گے اہل جہنم کون گے ولم نکن نطعم المسکین، اسی مسکیناں نو کھانا بھی نہیں سی کھلاندے، اسی مسکیناں نو کھانا بھی نہیں سی کھلاندے. اچھا ایک بندہ غریب ہے، انہوں کھانے کھلاون دی طاقت نہیں ہے، استطاعت نہیں ہے، ان دے کول اینی دولت نہیں ہے کہ وہ کسے نو کھانا کھلا سکے، کسے نو جڑا ہے کپڑے پہنا سکے،
کسی دی مدد کر سکے تو اللہ پاک نے انہاں لوگاں واسطے بھی ایک راہ اور ایک طریقہ بیان کیتا ہے کہ او کی کرن. انہاں واسطے اللہ پاک نے ارشاد فرمایا کہ وہ اس طرح کرن بھی جڑے اہل ثروت لوگ نے، امیر لوگ نے، پیسے والے لوگ نے، انہاں نو ترغیب دیون یتیماں غریباں مسکیناں تے خرچ کرن دی. اگر او انہاں دی ترغیب دیون دے نال، انہاں نو مشورہ دیون دے نال بھی یار فلاں بڑا غریب ہے، بڑا ضرورت مند ہے، اگر ان دے نال تعاون تو کر دیویں تے بہت بڑی نیکی ہے. اگر کوئی بندہ اینا کہہ دے گا تے انہوں بھی غریباں مسکیناں نو کھانا کھلاون جتنا اجر تے ثواب اللہ عطا فرما دے گا. سبحان اللہ. تو حضور پیران پیر دستگیر شیخ عبد القادر جیلانی حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ ادی فقیری نصف فقیری غریباں نو کھانا کھلاون اور یتیماں نو کپڑے پہناون دے وچ ہے. اللہ دی مخلوق دے نال اے پیار کرنا، غریباں یتیماں مسکیناں نو کھانا کھلاونا اور محتاجاں دی مدد کرنا اور غریباں نو جڑا ہے جنہاں کول کپڑے نہیں انہاں نو کپڑے پہناونا، یہ اتنا بڑا اجر اور ثواب دا کم ہے کہ جن دی بدولت کل بروز قیامت اللہ جہنم نہیں بلکہ جنت عطا فرمائے گا. اس واسطے یاد رکھیے نماز ہی وہ عمل ہے جن دا سب تو پہلے قیامت والے دن سوال ہوئے گا. نماز دے متعلق سوال کیتا جاوے گا کہ تو نماز پڑھدا رہے کہ نہیں. اگر اے پہلے سوال تو ہی بندہ ناکام ہو گیا، لاجواب ہو گیا، تو اندازہ کرو تے باقی سوالاں دا جواب کیویں دے سکاں گے. اس واسطے نماز جنت وچ لے کے جاوے گی. نماز اندھیری قبر دا چراغ ہے. نماز ساڈے سونے محبوب دی اکھاں دی ٹھنڈک ہے. نماز جنت دی چابی ہے. بے نمازی واسطے بڑیاں وعیداں اور سزاواں ہیں. اس واسطے اسی نمازی بن جائیے اور نماز دی پابندی کریے. صرف رمضان المبارک تک ہی نمازاں دی پابندی نو محدود نہ رکھیے بلکہ تا دم آخر جدوں تک زندگی دا آخری سانس ہے اسی نماز نہ چھڑیے. اگر اسی نماز دی پابندی کران گے تو میرے رب دا وعدہ ہے کہ میں اپنے بندیاں نو جنت عطا فرماواں گا. اللہ عمل دی سعادت اور توفیق عطا فرمایا.